آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سنو. حضور فرمیدن 7 او خوش نصیب بندے ہیں قیامت علی جہاڑے جنہاں کئی شہدہ سایہ نہ ہو سی ہوں جہاڑے صرف اللہ دے عرش دا سایہ ہو سی اور میں 7 خوش نصیب اللہ دے عرش دے سایہ تلے ہیں. میری ریاضی کمزور ہے تو میں 7 نسلیں تُسا میرے نال رلائے صحیح مطلب میں موڑ ڈوبان کا سنام جنہاں کو اللہ کریم عرش پاک دا سایہ نصیب. پہلے نمبر دے نبی سے فرمایا امام عادل وقت خلیفہ ہے وقت حاکم ہے وقت امام ہے تے انصاف کرے دے فرمایا او بھی دنیا دے ہوتے اللہ کا سایہ تے قیامت علی جہاں اللہ کریم خوش نصیب حاکم کو بھی اپنے عرش پاک دے سایہ تلے جگہ دے. دوسرے نمبر دے نبی سے فرمایا او خوش نصیب جائے اپنی جوانی کو عبادت میں خرچ کر. جوان تھے عبادت میں ذوق لائے در جوانی توبہ کردن شیوائے پیغمبری. جوانی میں توبہ کرنا پیغمبر کا طریقہ ہے. جوانی اللہ دی یاد اٹھوا جوانی گناہ میں فضول کمائے صرف نہیں کی تھی جوانی اپنی نیک کمائے خرچ کی تھی. ایک خوش نصیب بھی قیامت علی دہاڑے اللہ کریم دے عرش دے سائے. تیسرے نمبر دے نبی سے فرمایا رجل معلق بالمسجد او مرد جن دا دل مسجد نہ لگا ہے کم جیو جیا کھڑا کریں دے اگر توجہ مسجد علیہ پاس ایک نماز پڑھتے آئے تھے اپنے کام میں مصروف کیا کرے توجہ نہیں ہے جیویں اذان مل دیے اپنی مصروفیات چھوڑ دے رب دی عبادت کی طرف دے دے. میں ای خوش نصیب کو بھی قیامت علی جہاڑے اللہ کریم اپنے عرش پاک کے سائے نصیب. اور دا پکا ہی لگنے کہ مولوی دی دوڑ مسجد حجی مسجد مولوی جیویں عقیدہ دین صرف مولوی جنہا ہی مسلمان ہے دین دا وہ ہمارے سے کتنی تھی گن صحیح میں کو لگ دے والی نہیں شکر ہے بولی محمد علی صاحب نال بیٹھے نا انہاں دی ریاضی لگ دے ٹھیک ریاضت ٹرائی تھی وال نہیں جلدی جلدی پھیرا دینا پیا وال ہون نہ بھلائے نہ تو وال ایک دی بئی تھی سی. پہلے نمبر دے امام عادل وقت حاکم تے انصاف کرے. دوسرے نمبر دے جوانی کو دے نیک کمائے خرچ کیتے. تیسرے نمبر دے او بندہ جن دا دل مسجد نہ لگیا. چوتھے نمبر دے نبی سے فرمایا او روح خوش نصیب جنہیں آپس سے پیار رکھدن صرف اللہ دی رضا دی. کوئی لالچ کوئی نہیں کوئی مطلب پرستی نہیں دنیاوی غرض نہیں آپا تجھ رشتہ داری بھی کوئی نہیں بس اسلامی رشتہ ہے. یہ تعلق دی وجہ تو ایک بے نال پیار رکھدن صرف اللہ دی رضا دی خاطر فرمائے اے خوش نصیبی قیامت علی جہاڑے اللہ دے عرش دے سائے. کتنی دی گل صحیح 4. پنجویں نمبر دے نبی سے فرمایا او خوش نصیب مرد جے کو حسن و جمال والی عورت خاندانی عورت پیشہ وارا عورت نا حسن و جمال والی تے خاندانی عورت گناہ دی دعوت دے وے تو وہ کو جواب دے وے انی اخاف اللہ میں اللہ کو ڈرتا. حسن و جمال دی ملکہ ہے خاندانی عورت ہے وہ بھی بدکارہ نہیں لیکن یہ بندے دے حد مجبور تھی تے گناہ دی دعوت جا دیتی ہے یہ کو تیار نہیں تھیا یہ کہ میں کو معاف کرو میں اللہ کروں ڈرتا. اگر خدا دے خوف کی وجہ کوئی گناہ چھوڑ دیتے ان دی دعوت کو ٹھکرا دیتے یہ خوش نصیبی قیامت علی جہاڑے اللہ دے عرش دے سائے. کتنی دیگے سے 6 نمبر دے نبی سے فرمایا او بندہ
جڑا اللہ دے رستے تے خرچ کرے تے ای حالت نال دیوے جو سجے ہاتھ نال خرچ کرے تے کھبے کوئی پتہ نہ لگے. سجے ہاتھ نال خرچ کیتے کھبے کوئی پتہ نہیں لگا کیا خرچ کیتے، یعنی کہیں کچھ دکھا تے نہیں سی دیتا، صرف اللہ کو راضی کیتا. اللہ دے بندے کی خدمت کریں دے لیکن دکھالا نہیں کریں دا، بس اللہ جان دے یا دیون والے کو پتہ ہوئے. پر میں ایک خوش نصیبی قیامت والے جہاڑے اللہ کریم دے عرش دے سائے تے. اللہ کتنی تھی گئے صحیح چھی ستواں خوش نصیب. سبحان اللہ. نبی جی فرمایا او خوش نصیب جڑا علیحدہ بیٹھے دیا گھر وچ یا کہیں دا کلا بیٹھے دیا اللہ دا ذکر کرنے اکھاں تو آنسو جاری تھی گئے. اے خوش نصیبی قیامت والے دہاڑے اللہ دے عرش تے سائے تے. کہیں تو اپنی خدا دے خوف دی وجہ تو رومن آئے انہاں دا مزہ ہی قریبی ہے. نبی سے فرمایا جب خدا دے خوف کی وجہ تو رننا تے ان دی ہانج نکلی دا تے رخسار دے ہوتے آن پئی ان دی مقدار ہی نسی. فرمایا صرف مکھی دے سر دے برابر بھی ہانج دی رخسار دے ہوتے آئی اللہ وہ رخسار دے جہنم دی بھاگ کو حرام فرما چھا. اسا تک نہیں خدا دے خوف کی وجہ تو رن نہیں. سویرے نماز تہجد پڑھو اور اون وقت رب کو یاد کرو کلے بیٹھے تے وقت دیکھو کیویں ذوق کھاتے ابا بزی وقار. یہ سات خوش نصیب ہیں جنہاں کو قیامت والے دہاڑے جنہاں کہیں شاید سایہ نہیں ہونا صرف اللہ کریم دے عرش دے سایہ ہونے. اللہ کریم اپنے عرش دے سائے تلے جگہ عطا فرمائے. اللہ کریم کے خوبیاں کے کمالات سب بھی عطا فرمائے.